اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، ہن اساں مسجد طالبیں کو سبق دیتے چلدے پیوں تے دوستو بھائیو، آج اساں آپ دوستیں کو حضرت جنید بغدادی اور ایک پلوان دی کشتی ان دے بارے دسے سوں تے او ہن اساں سارا جڑا ٹاپک چلدا پے او بھی تواکوں دسے نوں وچ ایک گال تواکوں سنوا دینوں ٹاپک دی تے تساں او ہن آپ دی جویں کشتی تھی یہ ان دے بارے دسوں۔ میرے دوستو بھائیو، سب تو پہلے جڑا ساڈا ٹاپک چلدا پے نماز دے احکام کتاب دے وچوں اج اساں آپ دوستیں کو یہ دسوں جو نماز دے دوران جڑا ہے نگاہ اوتے کرنی یا ایڈے اوڈے دیکھنا، یہ کیوں جییں کیویں ہے۔ میرے دوستو بھائیو، نماز دے دوران ایڈے اوڈے دیکھنا یا آسمان دی طرف دیکھنا یہ ناجائز ہے تے خدا تعالیٰ کیتے یہ مہربانی کیتا جو نماز دے دوران آسمان دی طرف یا ایڈے اوڈے نہیں دیکھنا چاہیے۔ نماز دے دوران جڑا بندہ ایڈے اوڈے دے دے، اتنا فرمایا گیا جو ایڈے اوڈے دیکھنا مکروہ تنزیہی ہے، مکروہ تنزیہی۔ تے دوستو بھائیو، ٹریکٹر پچھا کھڑے ان دے بارے تو آپ کہنوں جو ایویں ہن اساں دسوں حضرت جنید بغدادی دے بارے۔ یہ سنگے ٹریکٹر پچھا کھڑے میرے دوستو بھائیو، ایویں حضرت جنید بغدادی آپ ایک بیمار ایک کھاڑے دے اتے گئے جتھاں کر پہلوان جڑا ہے کشتی کریں دے ہن، اتھاں کر گئے پہلوان لڑدے ہن، جڑا پہلوان جیت ویندا ہا او کو انعام دیتا ویندا ہا تے انعام بھی ڈھیر سارا دیتا ویندا ہا۔ میرے دوستو بھائیو، او ہوں جہاڑے آپ فرمائے نے جو کل جڑی کشتی تھی سی انشاءاللہ میں آپ لڑساں تے اعلان بھی کیتا گیا جو کل جڑا بندہ این کھاڑے دے اتے اوسی این پہلوان دے نال لڑسی تے او کو اساں اتنا انعام دے نال نواز دے سوں، اتنا انعام دے سوں۔ تے حضرت جنید بغدادی سید زادے ہن تے آپ ہوں والے فرماری تو نے جو کل جڑا ہے میں آپ این پہلوان دے نال لڑساں تے او پہلوان جڑا ہا بادشاہ دا ہا، بادشاہ دے طرفوں اے اعلان ہا اور او لڑائی بھی بادشاہ دے طرفوں تھیندی ہے۔ تے میرے دوستو بھائیو، ایویں سویر تھی گئی، حضرت جنید بغدادی سویرے کو اپنی گھر والی کو فرمائیوں نے جو اے میری گھر والی تے اج ساڑے چرے بالن
تو دعا کر جو اللہ تعالیٰ یہ جی ساری بیمار ہے یہ خیر دی گزار دے وے. اج میرے کو لگدا ہے جو سارے بال یتیم تھی سن تے آپ دی گھر والی فرمیندی ہے حضور تساں کیوں جہاں گالیں پہ کریں ہو تساں بھی ہیوے پہ مائیں بھی ہاں پئی سارے بال یتیم کیویں تھی سکدن. دوستو بھائیو جڑے ویلے میں یہ گال سندا حقیقت ہے جو میرے ہنجوں دے اکھیں دے وچوں ہنجوں آ وینن. دوستو بھائیو سید زادہ یہ گال جڑے ویلے کیتس جو میں ہوں ویلے اعلان جڑے ویلے تھیا ہوں ویلے پیسے بھی گھدی آئے 5,000 روپیہ تقریباً یا 5 دینار ہن یا اتنا پیسے ہن تے او پیسے جڑے ویلے چاہتے آئے تے اپنی گھر والی کو فرمائیوں نے جو انہیں پیسے دی وچوں مسجد بڑھواؤ چاہ کئی غریب کو دیو چاہ کچھ پیسے اپنے کنے رکھ گنو تے جڑا گھر دا خرچہ اساں کرے سوں. تے سویرے کو اے جڑے ویلے کھاڑے تو آئے ہوں ویلے پیسے آپ کو انڈی تو نے اپنی گھر والی کو تے سویرے کو جڑے ویلے یہ حال دیتوں نے جو سارے اج بال یتیم تھیندے پن تے آپ دی گھر والی فرمیندی ہے حضور کیا وجہ کیا گال ہے. تے آپ فرمیندن جنید بغدادی جو اے میری گھر والی جرا میں تو کو کل خرچہ آن دیتے میں اپنی زندگی دا ایک پروانہ لکھ تے انہیں کو دے آیا تے ہون میں ویندا پیاں میں اتھاں کے کشتی ہے ایک پہلوان دے نال او پہلوان کو ڈھیر لوگ مالشاں کریں گھٹیں دن تو میری حالت دیکھ تے او سنی گال ایویں ہے جو او جرا انہیں دا پہلوان ہے رتو رت ایویں آکھو ان دی کاوڑ کنے ان دی اکھیں دے وچوں ہنجو ہیں اکھیں دے وچوں ہنجو جرن او خون دے بہندے پن. دوستو بھائیو تے او پہلوان جرا ہے او آپ فرمیندن جو او روندا بیٹھے جو جلدی پہلوان بیا آوے تے میں اندے نال کشتی کراں. میرے دوستو بھائیو ہوں ویلے آپ دی جڑی گھر والی ہے ہوں ویلے مصلی بچھا تے تھلے بہہ گئی تے دعا دے ہاتھ چاہتے ایڈوں سید زادہ روانہ تھی پہ جڑے ویلے کھاڑے تے گن تے اعلان تھی کہ جو اج جرائے کشتی جنید دی تے بادشاہ دے پہلوان دی ہے تے ہوں ویلے پہلوان دے وچ کھاڑے دے وچ میدان دے وچ پہلوان بھی آ گئے تے او حضرت جنید بغدادی آپ بھی آ گئن. دوستو بھائیو جڑا بادشاہ بیٹھا ہا او کو ڈھیر سارا ترس آندا پیا ہا جو آپ فرمیندے او بادشاہ جڑا ہے اے جنید تو اندے نال نہ لڑ جڑے تے کو پیسے میں کل دیتن پرسوں دیتن او تے کو میں معاف پیا کرنا. او بادشاہ کیوں آدھا پیا ہا ایڈو او پہلوان دی صحت دے دا طاقت دے دا اڈو جرائے حضرت جنید بغدادی دی طاقت دے دا جو او صحت دے کچھ گھٹ ہن تے ترس آندا ڈھیر سارا. آپ بادشاہ فرمیندے جنید تو نہ لڑ میرے کو تیرے اتنے ڈھیر سارا ترس آندے لہذا تو نہ لڑ. آپ فرمیندن میں لڑساں میں کل پیسے گھنتے گیاں لیکن ساڈا اے اصول کہنی جو اساں پیسے گھنتے بس بخشوا کھڑوں یا اساں میدان تے ضرور اندوں. میرے دوستو بھائیو پہلوان بھی آگے ایڈوں حضرت جنید بغدادی سید زادے بھی آگئن تے کشتی شروع تھئیے ہاتھ دے وچ
پہلے پہلوان جڑا ہے وہ کچھا پاتی کھڑے، حضرت جنید بغدادی اپنی پرانی جڑی پگ ہے وہ لہا تے تلے رکھ دن، جو ہی سلامی ولائنے بعد وہ جڑا پہلوان ہے پکڑے سی حضرت جنید بغدادی دے ہاتھ کنے، جو ہی پکڑے سی آپ دے انگلی کڑک کریں جا گن تے احباب ذی وقار جڑے ویلے کانٹ ڈیمن پہ پہلوان حضرت جنید بغدادی آپ فرمیندن اے پہلوان تھوڑا جہاں خیال کریں، میں عام بندہ کہیں نہیں، میں سید زادے وچوں ہاں۔ جو ہی آپ نے یہ گال کیتی ہے تے ہوں پہلوان دی دھاڑ نکل گئی ہے، ہوں ویلے جو او پہلوان آدھے اے جنیدہ آج تائیں مار دیتے میں کوں، میں جرے معاشر دے میدان دے اندر ویساں نبی کو منہ کیا لکھے ساں۔ دوستو بھائیو یہ گال جو ہی سنے سی فوری تلے ون پہ جو او نال گال بھی کر چھوڑے سی، اگر سید زیادہ ہی لہٰذا ان دنیا دے وچ میں تیری جان بچیں دا پیاں، میں تیری عزت رکھویں دا پیاں سید زیادہ سمین تے، لہٰذا معاشر دے میدان دے اندر تو میں کو رسوا نہ کریں۔ میرے دوستو بھیراوو ہوں ویلے آپ پہلوان جڑا ہا تلے ون پہ حضرت جنید بغدادی آپ اتے چاڑ بیٹھن تے ہوں ویلے سید زادے دی حضرت جنید بغدادی دی واہ واہ تھی گئی ہے، جو حضرت جنید بغدادی اتنے وڈے پہلوان کو جڑا ہے کانڈ دے دیتے نے۔ دوستو بھائیو کانڈ دیوان دے بعد وہ پہلوان کو حضرت جنید بغدادی کو ڈھیر سارا انعام دیتا گیا تے جڑے ویلے بادشاہ نے وہ پہلوان کنے پوچھا جو اے پہلوان کیا وجہ تو ڈھیر سارے وڈے وڈے پہلوانے کو تو کانٹ دیتی ودائیں تے انہیں کو تو پوجن نہ دینا ہمیں، لہٰذا اے جڑے ویلے پہلوان اے صحت دا گھاٹے تے تو تے کو این کانٹ دے دیتے۔ سنا ہے جو اگو پہلوان جڑا ہے وہ کیا دے، وہ آدھے اے بادشاہ تے کو تے یکے خزانے نظر دے پینی، تے کو یکی دنیا نظر دی پئیے، لہٰذا میں جو ہی سید زادے دی جان بچائیے ان دی عزت رکھوائیے تے عزت رکھواون کنے پہلے کملی والا پہلے آتے میں کو دیدار بھی کرائی گے تے اے بھی فرمائی گے جو اے پہلوانہ تائیں سید زادے دی عزت بچائیے، انشاءاللہ تو آپ محشر دے میدان دے اندر میں محبوب میں تیری عزت بھی رکھوے ساں، انشاءاللہ تے کو جنت دا ٹکٹ بھی عطا فرما دے ساں۔ میرے دوستو بھائیو یہ ہے حضرت جنید بغدادی دی یہ کشتی تے آپ ہون دیکھو موت دا پروانہ لکھتے دے آئیں، لیکن اتنا آپ نے نہیں سوچا جو میں اپنے بالیں کیتے، پر وہ بال جو بکھے بیٹھے ہیں اپنے بالیں کیتے کچھ نہ کچھ منگاں پناں در کھڑکاواں، لیکن اے نہیں فرمایا تے ہی وجہ تو آپ موت دا پروانہ بھی لکھتے دے آئیں اور پیسے بھی گھن آئیں۔ سویرے کو جڑے ویلے کھاڑے دے وچ گن لوگ او بادشاہ کو اتو تلو لئی پہ ہن جو اے بادشاہ او تے ایک فقیر ہا، او تے ایک غریب ہا، بس پیسے گھنتے ونجان والے کیتے ایڈو بادشاہ بھی چپ کرتے بیٹھا رہ گیا جو ٹائم تے انشاءاللہ او کو یقین ہا جو آوے سی اخیر آ گیا حضرت جنید بغدادی تے ایک کشتی تھئی آپ دی۔ میرے دوستو بھائیو سارا چینل شاہد ویلوگ 622 ایک سبسکرائب کرے سو، اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی ساری جڑی ویڈیو ہے آپ دوستے تک پہنچ ونجے۔ اللہ تبارک و تعالیٰ تو حق کو ساکو نیکی کرن دی توفیق عطا فرماوے، ایک دوجے دی مدد کرن دی بھی توفیق عطا فرماوے، آمین آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔